حضرات زیواکار میں دسا ہن 5 تن دی طاقت کیے 5 تن دی طاقت کیے میرے تے تیرے آقا علیہ السلام ایک مرتبہ سفر تے گئے تے مولا علی نال نے تے رستے دے وچ حضرت نماز قضا ہو رہی نماز دا وقت گزر رہا میرے آقا علیہ السلام نے نماز پڑھ لئی مولا علی اجے نماز نہیں پڑھی حضرات زیواکار تے علی اوے جدی کدی نماز چھٹی نہیں بولے نہیں اس گل تے آج ہی علی دا نعرہ مارنے علی دی تے نماز کدی چھٹی نہیں آئے آج نماز قضا ہو رہی علی دا نام لین والے ہو سنو علی نو نماز نہ کنا پیار مولا علی دی نماز قضا ہو رہی تے اکھاں وچ ہنجو آ گئے تے گودی وچ سارے مصطفیٰ کریم دا میرے آقا علیہ السلام آرام فرما رہے لیکن علی نے نماز پڑھن واسطے بھی مصطفیٰ نو تکلیف نہیں دیتی کیونکہ علی نو پتا سی کہ نماز تے قبول ہی ادو نہیں ہے جدو سونا راضی ہوئے گا کہ تے سونے دے آرام میں خلل نہ ہو جائے تے بے ادبی نہ ہو جائے مولا علی دی آنکھوں میں ہنجو آئے ہلے نہیں ہنجوان دا قطرہ ڈگیا مصطفیٰ دے چہرہ انور میرے آقا علیہ السلام نے آنکھ کھولی تے علی دے چہرے والے دیکھیا علی بھی اس وقت انج چہرہ مصطفیٰ دی تلاوت کر رہے نے جمیں ریل وچ رکھ کے قرآن دی تلاوت کی جاندی انج تلاوت فرما رہے میرے آقا نے جدو مولا علی دے چہرے والے ویکھیا علی رو رہا ہے فرمایا علی وجہ کی ہے رو کیوں رہے ہو حضرت مولا علی عرض کرتے ہیں یا رسول اللہ تسی آرام فرما رہے سو یا رسول اللہ سورج ڈوب چلیا تے نماز نہیں پڑھی نماز نہیں پڑھی یا رسول اللہ خامے میں کہ علی دی کدی نماز قضا نہیں ہوئی حضرات زیواکارو لوگ جڑے آج کہندے نے نماز قائم کرم دا حکم ہے پڑھم دا حکم کتھے وے تے ملنگ مولا علی دے بندے نے علی نو ایسے ملنگاں دی لوڑ نہیں جڑے نماز دے منکر نے علی دا اصل ملنگ ہوئے جڑا 5 ویلے آ کے مسجد وچ نماز ادا کرن والا علی دا اصل ملنگ ہوئے حضرات زیواکار مولا علی نے عرض کیتی یا رسول اللہ نماز کدی قضا نہیں ہوئی آج نماز قضا ہو رہی میرے آقا علیہ السلام نے فرمایا علی پریشان کیوں ہونا ہے تو بول آج قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی آئے آج قضا پڑھنی ہے کہ علی نو بھی پتا سی علی کہہ سکتے سن یا رسول اللہ نبی تو کچھ کر ہی نہیں سکتا نبی کو اختیار ہی نہیں معاذ اللہ علی دا ایک عقیدہ نہیں سی علی نو پتا سی سونا جو چاہے کر سکتا حالانکہ علی نو پتا سورج تو ڈوب چلا ہوں ادا کہ میں پڑھاں گا لیکن علی نو پتا سی سونا پڑھا سکتا ہے عرض کیتی یا رسول اللہ میری گود چوے نبیاں دے امام دا سر تے علی قضا کہ میں پڑھ سکتا ہے سونے ادا پڑھنی ہے میرے آقا علیہ السلام نے اشارہ فرمایا حضرات زیواکار سورج پیچھے مڑیا حضرات زیواکار تے فرشتے ایک دوسرے نے بول کے کہنے لگے یار آج کی گل ہے اس سورج نو اگے اسی کھچ کے مغرب وچ لے کے اوندے ہاں آج سانو کھچی جا رہا ہے تے ایک دوسرے نے بول کے آکھن لگا او غور نال ویکھ سورج نہیں کھچدا محمد دی انگلی دا اشارہ پہ کھچدا مصطفیٰ دی انگلی دا اشارہ کھچ رہا ہے سورج آ گیا دوبارہ عصر دے ویلے مولا علی نے نماز پڑھی میں ہوں ایتھے جرا جملہ دینا چاہنا ہوں میں ایتھے بولنا 5 تن دے حوالے دے نال ہوں جنہوں سمجھ آئے ذرا بڑی توجہ نال سنے آجے میں کیا جس مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے انگلی دے اشارے دے وچ انی طاقت ہے کہ اشارہ کر دینے چند 2 ٹکڑے ہو جاؤں ہے اشارہ کر دینے سورج واپس آ جاؤں ہے سوچ اس مصطفیٰ دی انگلی دے وچ کنی طاقت ہوئے گی اور جدی انگلی دی طاقت دا اندازہ کوئی نہیں او دے ہاتھ وچ کنی طاقت ہوئے گی اور جدی ہاتھ دے طاقت دا اندازہ کوئی نہیں او دے قوت بازو دا عالم کی ہوئے گا حضرات زیواکار جدی قوت بازو دی طاقت دا عالم کوئی نہیں او دے ایک تن دی طاقت دا عالم کی ہوئے گا جدے ایک تن دی طاقت دا اندازہ کوئی نہیں لا سکتا اس مصطفیٰ دے 5 تن دی طاقت دا اندازہ کون لا سکتا وہ دے 5 تن دی طاقت دا اندازہ کون لائے گا جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ او جدے اشارے وچ انی طاقت ہے اس مصطفیٰ وچ کنی ہوئے گی تے جدے ایک تن وچ انی طاقت ہے تے جتھے 5 اکٹھے ہو جائیں آئے ہائے نعرہ حیدری او 5 حیدری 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 اس گھرانے دا کی عالم